الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بآواز بلند پڑھیے ذرا: صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ و سلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. ایک بکری کا اللہ رب العزت دی حمد و ثنا درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شاف روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر وزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم. جناب محترم المقام قاری جواد خضر عوان صاحب، ثناخان مصطفیٰ جناب محمد شہزیب صاحب، جناب محمد وجیہ الحسن قادری صاحب، جناب محمد ایمان اعجاز صاحب، ثناخان مصطفیٰ جناب محمد معظم ارشاد کیلانی صاحب، محمد کامران بشیر صاحب اور دیگر موجود محترم علماء کرام، نعتخانان شیرینی صاحب، بانیان محفل، نقیب محفل، معززین علاقہ، مہمانان گرامی، عزیز القدر سامعین سمیعات، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اج دائے پکیزہ اجتماع بسی صلاحی محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم برائے اصال ثواب حاجی محمد طارق مرحوم، رہائش گاہ حاجی طارق محمود یعقوب شہزاد امر والی محلہ حسین پورہ اندر نکات وزیر ہے. میں انتہائی شکر گزارا بنیان محفل دا جناب محمد حسین صاحب، محمد احتشام صاحب، محمد حمزہ صاحب، محمد ارسلان صاحب، سبحان علی رحمانی صاحب، محمد نعمان صاحب اور دیگر معاونین کے جنہاں نے اس محفل پاک دا نکات فرما کے میں نور توہنو نبی کریم علیہ السلام دا ذکر خیر دا موقع نصیب فرمایا. دعا گو ہر اب تعالیٰ صدقہ ان راتاں دا جڑی نبی کریم علیہ السلام نے گار سور منی والے آئے صفات
مروا دیاں پہاڑیاں بھی مکے دے اندر وسدیاں نے پر میں انہاں دی وجہ تو مکے دی قسم نہیں اٹھائی عرض کی دیا اللہ سنیا پھر مکے دی قسم کیوں اٹھا رہے آئے اللہ فرمایا وَعَلْتَ يَلُّمْ بِهَذَا الْبَلَدِ اللہ فرمایا کمنی والے آیا سنیا کیوں نہ مکے دیاں قسم چکا دیاں گلیاں نے تیریاں تلیاں چملیاں اللہ فرمایا مازاق دنانا والیا ادیاں گلیاں نے تیریاں تلیاں چملیاں نے سانو قسمہ چکریاں پہ گئی میری گردن میں بھی ہے بڑی دور کا ڈورا تیرا گرامی قدر حضرات اللہ رب العزت نے ارشاد فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا ووسطن به جمعا اللہ فرمایا میں نے قسم گھوڑے دی جو دوڑ دے فرمایا جو گھوڑا دوڑ دے اپنا سم زمین تے مار دے بچوں گرد و غبار اٹھ دی ذرے اٹھ دے اللہ فرمایا میں نے انہاں ذریان دی قسم ہے اللہ فرمایا جو گھوڑا دوڑ دے او دا سانس پھل دے او دے سانس دے اندر جڑی ہوا آدھی تے جان دی اللہ فرمایا میں نے اس ہوا دی قسم ہے اللہ فرمایا جو گھوڑا دوڑ دے اپنا سم کسے پتھر تے مار دے بچوں چنگیاڑی اٹھ دی اللہ فرمایا میں نے اس چنگیاڑی دی قسم ہے آواز ای والا ذکر اللہ اکبر ایڈا وڈا رب ہو کے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم پیا چکنا ہے اللہ فرمایا میں گھوڑے دی قسم ایویں نہیں پیا چکدا اے او گھوڑے نے جنہاں تے محمد صحابہ بیٹھ کے جہاد کرن جاندے نے عرض کیتی یا اللہ ہن تے پھر بھی گھوڑے ہن تے پھر بھی جانور تے ایڈا وڈا رب ہو کے تے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم پیا چکنا ہے اللہ نے ارشاد فرمایا والعادیات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فعصرن به نقعا فوسطن به جمعا پروردگار نے فرمایا میں گھوڑے دی قسم میں نہیں پیا چکدا فرمایا دور دا تعلق گھوڑے دے سوم نالے سوم دا تعلق پیرا نالے پیرا دا تعلق گھوڑیاں نالے گھوڑیاں دا تعلق پیٹ نالے پیٹ دا تعلق کمر نالے کمر دا تعلق کاٹھی نالے فرمایا کاٹھی تے صحابی بیٹھائے او دا تعلق محمد نالے قسمہ چکنیاں پیندیاں اللہ فرمایا میں گھوڑے دی قسم ایویں نہیں پیا چکدا او دیتے محمد صحابہ بیٹھ کے جہاد کر جاتے اللہ رب العزت نے پہلی قسم اٹھائی فرمایا میں مکے دی قسم ہے اللہ نے دوسری فرمایا والد فرمایا میں قسم باپ دی قسم مولود دی پیدا ہون والے الف لام میم دی الف دی چھوٹی تو لے کے تے والناس سین دے گھرے تک سارا قرآن پڑھو پورے قرآن دے اندر اللہ رب العزت نے ماں دیاں شاناں تے بڑیاں بیان کیتیاں پر رب نے کدرے ماں دی قسم نہیں اٹھائی پر جو دوڑیاں ہیں چٹی داڑی والے بابے دی اللہ قرآن فرمایا والد فرمایا میں نے قسم باپ دی او یار میں نے کہ بندہ آکے نا اسی صاحب اس مائک دی قسم اٹھاؤ میں نہیں اٹھاؤں انہوں کہے نا آسی صاحب ایک کرسی دی قسم اٹھاؤ آتا ممبر ہے نا کوئی عام کرسی ہوئے میں نہیں اٹھاؤں گا کیوں او یار اسی دنیا دار ہو کے کسی عام چیز دی قسم نہیں چک دے تے جی دی قسم ہی رب چکے او کوئی عام تے نہیں نہ ہو سکتا اللہ فرمایا قرآن میں والد فرمایا میں نے قسم باپ دی کئی مقامات تے فرمایا کتنے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ فرمایا اپنی ماں تے باپ تے احسان کرو اج شام نو پتر کام تو لیٹ آوے آکے اپنے باپ دا سر دباوے اپنی ماں دے قدم دباوے تو کیا بچہ اپنے والدین تے احسان کر رہے ہیں اللہ نہ کرے کہ والدین بیمار ہو جاون تے پتر والدین میڈیسن لے کے دے انہاں دی تیمارداری کرے انہاں دا خیال رکھے تو کیا پتر اپنے والدین تے احسان کر رہے ہیں ہرگز نہیں پھر
اللہ کریم کیوں قرآن مجید اندر بار بار ارشاد فرمایا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا کہ اپنے ماں تے باپ تے احسان کرو. اصل وچ اللہ نے فرمایا هَلْ جَزَاءُ الْإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانُ فرمایا ہر احسان دا بدلہ صرف احسان ہے. فرمایا تیرے بچپن تو لے کے تیری جوانی تک اور تیرے ماں باپ نے جڑے تیرے تے احسان کیتے نے نا فرمایا ہن تو اپنے ماں باپ دے احسانات دا بدلہ اتار تے ہن تو اپنے ماں باپ تے احسان کر. ہو سکتا ہے میں نے بندہ اٹھ کے پوچھ لے کہ آشی صاحب کیا اولاد اپنے والدین دے احسانات دا بدلہ دے سکتی ہے ادا کر سکتی ہے. تو ایک نوجوان کی وڈیری جمائی نو کبیاں تے بٹھا کے طواف کعبہ پیا کرواوے. اس نوجوان نو کسی نے آکھیا کہ آ جڑے بابا جی تیرے نال طواف کعبہ پہ کر دے نا. نبی کریم علیہ السلام دے صحابی نے ترجمان القرآن نے حبر الامہ نے حضرت عبداللہ بن عباس نے اس نوجوان نو خیال آیا کہ ہووے نا تے بابا جی کو کوئی مسئلہ نہ پوچھ لوا. وہ قریب ہویا تے قریب ہو کے کہنے لگا بابا جی آ جڑی میری کندیاں تے بائی سوار نہ تے سونیا میری ماں ہے. کہنے لگا سونیا اج میں گھر آیا تے مکہ تو 6 میل دور میرا گھر ہے تے میں گھر آیا تے میری وڈیری جی ماں کہنے لگی پترا میرا دل کردا ہے کہ میں طواف کعبہ کر کے آواں. کہنے لگا سونیا اپنی وڈیری جی ماں نو کندیاں تے بٹھا کے تے 6 میل دور انہاں پتھراں تے ٹر کے آیا. او عرب دے گرم پتھر جنہاں تے گوشت دا ٹکڑا رکھ دیتا جاوے تے او وی کباب بن جاوے. کہنے لگا سونیا اپنی مانوں میں آ کے طواف کعبہ کروایا تو کیا اپنے والدین دا میں حق ادا کر بیٹھا. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے بیٹا کیا تو اپنے والدین دے سارے حقوق دی گل کر رہے ہیں. بچہ بول کے کہنے لگا حضور میں اپنے والدین دے سارے حقوق دی گل کر رہے ہیں. حضرت عبداللہ بن عباس نو جلال آیا کہ طواف کعبہ کردہ فرمایا کہ سن پھر عبداللہ بن عباس دا فتوہ. فرمایا تیری پیدائش دے ویلے تیری ماں نو جڑے ویلے تکلیف دے جھٹکے لگے سن فرمایا ہجے تیرے کو ایک جھٹکے دا بدلہ بھی ادا نہ ہویا. فرمایا اپنی ماں دا جڑے ویلے تو دودھ پیندا رہیا ہے نا فرمایا ہجے تیرے کو ایک چسکے دا بدلہ بھی ادا نہ ہویا. تے ماں باپ دے بدلے کون اتارے کون اپنے والدین تے احسان کرے. اللہ رب العزت نے فرمایا قرآن مجید اندر بار بار ارشاد فرمایا کہ اپنے والدین تے احسان کرو. پھر پڑھیے قرآن جو بولو سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. دوسرے مقام کے اللہ نے فرمایا وَإِذَا خُذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. تیسرے مقام کے اللہ نے فرمایا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ. چوتھے مقام کے اللہ نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. میں 4 آیتیں مبارکہ پڑھیں ان 4 آیتیں اندر اللہ رب العزت نے پہلے اپنا تے پھر نال ہی ماپیاں دا ذکر فرمایا. فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے ماں تے باپ تے احسان کرو. اج ماں پتر نو بلاوے نا اے توجہ میرے ول رکھو گلا بتا چھڑ دو میرے ول رکھو تھوڑی مہربانی.
اج ماں پتر نو بلاوے نا اج دا پتر کہندا اج ماں پتر نو بلاوے تے اج دا پتر کہندا اما چپ کرتے نو نہیں پتہ او یار جس ماں نے پال پوس کے جوان کر کے تینو بڑا کیتا اج عثمانو تیرا پتہ ہی کوئی نہیں اج شام نو پتر گھر آوے نا تے باپ پوچھ لوے پترا کتھوں آئے اج دا پتر اس طرح گھوری پا کے باپ وال ویکھدا ہے اگلے دیہاڑے باپ ڈر دی وجہ تو پوچھ دے نہیں تو کتھوں آئے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے آج ماما روندیاں تے پیو کرلا جو وڈیریاں مائیاں آ کے قاری صاحب کو کہندیاں نا قاری صاحب سانو تویز لکھ کے دیو ساڈا پتر سانو بلاوندا کلیجہ پھٹ جاندا اس ویلے حضرت علامہ یوسف سیالکوٹی رحمت اللہ تعالی علیہ سیالکوٹ دے بہت بڑے خطیب گزرے آپ فرماندے نے جو لوگوں نے میرے کول ٹائم لین واسطے آنا معافی دا فرماندے نے میں ٹائم دے دینا فرماندے نے لوگوں نے جا کے بڑے بڑے اشتہارات تے بڑے بڑے القابات حضرت علامہ مولانا مفتی یوسف سیالکوٹی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے بڑے بڑے القابات دینے فرماندے پر کلیجے ٹھنڈ نہیں پیندی فرماندے جڑے ویلے ادھی رات ویلے جڑے ویلے میں بیان ختم کر کے محفل جڑے ویلے میں گھر آنا نا فرماندے نے ہجے میں آ کے گھر دے دروازے تے ہاتھ رکھنا فرماندے نے میرے نوجوان پتر سوتے ہوندے نے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی فرماندے نے ہجے صرف جا کے میں دروازے تے ہاتھ رکھنا اندروں میری ماں دی آواز آندی ہے وے جوسبا آگے وے جوسبا آگے پینڈو جی مائی نو یوسف بھی نہیں کہنا ہوندا انہوں یوسفا بھی نہیں کہنا ہوندا کہندی وے جوسبا آگے فرماندے نے ادھی رات ویلے پتہ نہیں کس لہجے نال کہندی ہے سینے ٹھنڈ پا کے رکھ دے سینے ٹھنڈ پا کے رکھ دے ہن عید دیاڑے اونے نے نا ایتھے تو سارے نویں نویں سوٹ پا کے تے عید گاول جاندے اونے پر او جنہاں دے ماں باپ ٹر گئے نے نا انہاں نے قبراں تے بیٹھ کے روندے ہونے انہاں نوں کوئی دکھ نہیں تے کوئی سکھ نہیں لگدا انہاں نوں دکھاں ویلے بھی ماپے یاد آندے تے سکھاں ویلے بھی ماپے یاد آندے میں تے اکثر ایک جملہ کیا کرنا کہ باپ اپنا سر تے سلامت ہوگا نا باپ اپنا جوندا ہوئے اج لگدا ہے جی میں سارے بازار دے کھڑونے میرے نے کیونکہ سانو پتہ ہے میں جدے تے ہاتھ رکھنے میرے باپ نے لے کے دے دینا اے تسی صبح کم مکانا تے نکل دیو نا تے پتر کہندے نے بیٹیاں کہندیاں بابا جان شام کو میرے لیے فلان کھلونا لے کے آؤ تسی سارا دن محنت مزدوری کر کے اس ویلے تک گھر نہیں جاندے جب تک پتر واسطے کھلونا نہ لے لو پر دل تے ہاتھ رکھتے میں نے سچ دس جڑا ہووے یتیم او کنو آکھے کہ میں نے لے آکھے پچھ کسے یتیم دے دل نو جو دو باپ دے سائیں سرہ تو اٹھ جا عارف گڑی رحمت اللہ تعالیٰ علیہ فرما دینے مامرے بھئی مامرے بھئی ماں پہ مکے دے ویر مرن ویلا ویلا باپ مرے محمد بخشا اجڑ جاندہ جے میلا باپ مرے محمد بخشا اجڑ جاندہ جے میلا ایک دن ابو جہل نے میرے نبی دے ماتھے چ پتھر مارے آؤ نبی کریم دا خون پہ نکلدا میرے نبی روندے کعبے دے اندر آ گئے سارا دن بیٹھ کے کعبے روندے رہے ادھر شام دا ویلا امیر حمزہ چچا شکار کر کے واپس آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی فرماندے نے رونی کیوں ہے کہن لگی اج کعبے کولوں گزری سا محمد کلیاں بہ کے پیا روندا سی پوچھیا کیوں روندے کہن لگی سنیا ابو جہل نے مارے آئے چاچا امیر حمزہ دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سری چ کمان ماری او دا سر پاڑ کے کعبے آ گئے کمری والے رو پکڑ کے سینے نال لگا لیا فرمایا سونیا رونا چپ کر جا میں تیرا بدلہ لے آیا راوی
راوی لکھ رہے میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چڑھ دے میرا کوئی چاچا نہیں چڑھ دے میرا کوئی بابا نہیں اج کدے میرا بھی باپ زندہ ہودا لوگ مینوں ایویں یتیم سمجھ کے نہ مار دے اج کدے میری بھی ماں زندہ ہوندی ایویں نکرن لگے کلیا نہ روندا پر میں کی کراں اج میری ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں اے باپ مرے محمد بخشا اے اجڑ جاتا جے میں باپ مرے محمد بخشا مکھ جاندہ جے میرا اے تسی اتنے بیٹھے ہو مہربانی یار چھوڑ کرو مہربانی توڑی نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری چلو تو چوک کرو تسی اتنے آکے بیٹھے ہو میں نے کوئی بندہ گارنٹی دے سکتا ہے کہ میرے رب راضی ہے کہ ناراض ہے نہیں بیٹھ جا یار بیٹھ جا بٹھاؤ یار بچے بٹھاؤ میرا پتر بیٹھ جاؤ یار چپ کرو جاؤ جا کے کسی نمازی نے پوچھو کہ تینوں کی خبر ہے تیرے رب تیرے راضی ہے کہ ناراض ہے کسی نے نہیں پتا میرے رب راضی ہے میرے تے کہ ناراض ہے پر حضور نے کلیہ دسے فرمایا جتنا قدر دل کرے نا کہ میں دیکھا میرے رب میرے تے راضی ہے کہ ناراض ہے فرمایا صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ جتنا باپ راضی ہے سمجھی تیرا خدا بھی راضی ہے لکھا لوگ حج کر کے آئے اللہ پاک سارے دے مقدر حج کرے اس سال جو لوگ حج کر کے آمن گے نا تے سیالکوٹ ایئرپورٹ تے لاہور ایئرپورٹ یا اسلام آباد ایئرپورٹ تے کھڑے ہو جایا جی تے حاجی صاحب آن گے حاجی صاحب کو پوچھا جی حاجی صاحب لکھاں روپے لگا کے حج کرن گے قربانی بھی کی دوڑا بھی لگا تو کیا جڑے ویلے تسی واپس آئے تو کیا عرب والیاں تانوں کوئی سرٹیفکیٹ کوئی کارڈ دیتا ہوئے کہ جاؤ حاجی صاحب توڑا حج قبول ہو گئے حاجی صاحب کہنے کہ کوئی کارڈ نہیں کوئی سرٹیفکیٹ نہیں خورے رب حج قبول کیتا ہے کہ نہیں کیتا پر حضور نے فرمایا آجا محمد کو لو گرنٹی لے لے فرمایا کعبے گیا خورے تیرا حج قبول ہوئے یا نہ ہوئے فرمایا صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ تے مسکرا دے اللہ ایک مقبول حج تے دو عمریاں دا ثواب دے گا اس نکر چوازے کمری والا جڑا باپ نو روز دو دفعہ ویکھ کے مسکراوے اللہ فرمایا حضور نے فرمایا انہوں دو حجاں دا ثواب ادھروں آواز کملی والا جڑا باپ نو تین دفعہ ویکھ کے مسکرائے فرمایا انہوں تین حجاں دا ثواب تے اشارہ کر کے فرمایا صحابہ کیڑی تین دی چار دی گنتی چ پے گئے ہو فرمایا میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز باپ نو 100 دفعہ ویکھ کے مسکرایا کہ میرا مالک تینوں 100 حجاں دے ثواب دے گا میرے مالک تو نے 100 حجاں دا ثواب دے گا آئیے میری ملت نوجوانوں پہلے انہوں لوگوں دا ذکر کر لگے بنی اسرائیل وچوں جنہاں نے اپنے والدین دا ادب کیتا رب نے کیسے مرتبے تے مقام عطا کیتے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام آگے دن پہاڑا چے سفر فرما رہے تھے اچانک اللہ دے نبی نو تھکاوٹ ہو گئی عرض کی یا اللہ تو نبیاں تے سونیاں تھک گیا تے سواری عطا کرو اللہ فرمایا موسیٰ اس پہاڑ دی اوٹ چ چلے جاؤ اوتھے میرا ایک ولی بیٹھے ہو کو جا کے سواری لے لو اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام پہاڑ دی اوٹ چ گئے تے ایک بزرگ بابا بتیا فرماندے نے کہ اکھیاں باندھنے تو یاد الہی پیا کردا ہے فرماندے نے میں قریب جا کے آکھیا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بابے نے اکھیاں کھولیاں تے اکھیاں کھول کے فرمان لگے وعلیکم السلام موسیٰ بیٹھ جاؤ فرماندے نے بابے نے اتنا کہہ کہ اکھیاں بند کر لگیاں تے مینوں خیال پہ آوے موسیٰ بابے نو تیرا نام کنے دسے ہے فرماندے نے حجیہ گال دل دے اندر میں سوچ رہا فرماندے نے حجیہ گال دل دے اندر میں سوچ رہا کہ بابا جی نے اکھیاں کھولیاں تھی اکھیاں کھول کے کہنے لگے موسیٰ جڑا تہانوں میرے کول بھیج سکدا ہے تہاڈا نام ہی تے دس سکدا ہے نا
اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام فرما دینے کے بابا نے اتنا کہا کہ اکھیاں بند کر لیاں تے میں خیال پہ آوے موسیٰ اتنے پنڈ کوئی نہیں، چک کوئی نہیں، گرائیں کوئی نہیں، آبادی کوئی نہیں، شہر کوئی نہیں، بستی کوئی نہیں، تے بابا تینوں سواری کتھوں لے آکے دے گا؟ فرماندے نے اگل ہجے میں دل دے اندر سوچ رہا بابا جی نے پھر اکھیاں کھولیاں تے اکھیاں کھول کے کہنے لگے موسیٰ کی ہویا جے پنڈ کوئی نہیں، شہر کوئی نہیں، آبادی کوئی نہیں، تے گھرائیں کوئی نہیں، تو آنو تے سواری چاہی دیئے نا۔ اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام فرماندے نے میں خیال پہ آوے بابا تے میرے دل چ جاتیاں پہ مار دے۔ حضور نے فرمایا اتقوا فراست المؤمن فإنه ينظر بنور اللہ، فرمایا مومن دی فراست کو ڈریا کرو، تسی اپنی اکھ دے نور نال ویکھ دے او دل دے نور نال ویکھ دے۔ مولانا روم رحمت اللہ علیہ فرماندے نے کہ لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندے، ولی لوگاں دے دل دے اندر اس طرح پھردا ہے جویں جنگل چ شیر پھردا ہے۔ اچانک بابا جی یاد الہی تو فارغ ہوئے تھے، کہنے لگے نبی اللہ سواری آ جائے۔ اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام فرمان لگے بابا جی سواری آ جائے۔ اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام نے دیکھا کہ بابا جی نے آسمان وال دیکھا تھے ایک بدل دا ٹکڑا فضا چ اڑدا پیا جاوے۔ بابا جی اشارہ کر کے کہنے لگے زمین تے آ جا، زمین تے آ جاؤ۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماندے نے میں دیکھ کے حیران رہ گیا ہوں۔ بابے نے اشارہ کیتا بدل دا ٹکڑا زمین تے آگے آؤ، زمین تے آگے گھوڑے دی شکل اختیار کر گیا ہوں۔ بابا جی کہنے لگے نبی اللہ بے جو سواری آ گئی ہے۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماندے نے منو پہنا تے بول گیا ہوں۔ میں آکھیا بابا میں نبی تو ولی ہے، دس کنیاں کھوراتا جاگ لیانی، دس کنیاں کوئی بات کر کے رب نو راضی کر لے آئی۔ کہنے لگے نبی اللہ نہ میری راتاں دے جگراتیاں دا کمال ہے، نہ میری تسبیحاں تے رکھوں دا کمال ہے۔ کہنے لگے نبی اللہ جڑے ویلے میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی، فرمایا میں کچھ نہیں کیتا 20 سال ماں دی خدمت کر دریا، فرمایا میں 20 سال ماں دی خدمت کردہ رہا ہوں۔ عرض کردہ نبی اللہ جڑے ویلے میری ماں دا آخری ویلا آیا، میری ماں کہن لگی پترا آ جا، جاندی میری ماں دے سینے نال لگ جا، میں رب نال دو ضروری گلاں کرنیاں نے۔ کہن لگا نبی اللہ میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا، کہن لگا نبی اللہ میری ماں نے ہاتھ اٹھا کے دعا کی تھی، عرض کی تھی اللہ میں ڈر چلیاں، میں نو پتہ ہے میرے تو بعد انہوں ماما والیاں دعاواں کسی نے نہیں دینیاں، عرض کر دیا نے یا اللہ میں ڈر چلیاں، میں ہی کوئی دعا کر چلیاں جی میں 20 سال میریاں من دریائیں، جدو میں ڈر جاواں تو اے دیاں من کہنے لگے نبی اللہ اس دن تو بعد میں جڑی دعا کی میرے رب نے اس دعا قبول کر لے۔ اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام کو ہتور تے گئے تھے، عرض کی تھی یا اللہ میں نبی تھے اولی تسا اتنی شانہ عطا کر دیتیاں کہ بدل دے ٹکرے زمین تے بلا لیں۔ اللہ فرمایا موسیٰ تو تے اودا ایک بدل دے ٹکرہ زمین تے بلاندہ وے کہ حیران رہ گیا ہے نا۔ فرمایا موسیٰ آج جے کدے او بابا دعا کردہ نا کہ یا اللہ آسمان زمین تے بیج دے، فرمایا میں آسمان زمین تے بیج دینا، فرمایا کیونکہ میں بابے وال نہیں پیا وے خدا، میں تے ماں دی دعا وال پیا وے خدا، میں تے ماں دی دعا وال پیا وے خدا۔ اری ملت دو نوجوانوں سنیا مٹھی جی حدیث نبی کریم علیہ السلام ایک نوجوان آیا تے آکے عرض کر دے کملی والے تو عدل تے انصاف والا نبی نے سونیا تے سونیا میرا عدل تے انصاف کر کملی والے۔ نبی کریم علیہ السلام نے قریب بلایا، فرمایا نوجوانوں، فرمایا پتر بول، توجہ میرے بار رکھیں۔ کہنے لگا سونے میں اپنے باپ دا مقدمہ لے کے آیا۔ نبی کریم علیہ السلام
نے اس طرح کر کے باپ والے ویکھیا کہ باپ دی شکایت باپ دی پر حضور عدل تے انصاف والے نبی صلی اللہ نبی کریم علیہ السلام نے فرمایا پتر تو بیان کر کہنے لگا سونیا میں نوجوانہ سونیا میری شادی بھی ہو گئی ہے میرے بچے بھی نے میرے اپنے اخراجات بھی نے تو سونیا میں جو کما کے لے کے انہاں تے میرا باپ اودے چوں حصہ رکھ لیندا تے میرے باپ نو بلا کے منع کرو میرے کول پیسے نہ لوے نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ جاؤ جا کے دے کوئی والد نو بلا کے لے کے آؤ نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ گئے حدیث پاک دے اندر پڑھیا جڑے والے اس بابے نو نبی کریم علیہ السلام دا پیغام ملیا نا او وڈیرا جا بابا کمر جھکی تے لاٹھی ٹیک دا مدینہ طیبہ دی گلیاں چوں دوڑدا پیا تے دوڑ کے آکھے کملی والیا انہاں راواں تو قربان جاواں سونیا جنہاں راواں چوں تیرا پیغام آیا آ کے دروازے دے کول السلام علیکم ورحمۃ اللہ سرکار علیہ السلام نے فرمایا وعلیکم السلام سب نے بٹھا لیا حضور نے پتر والی اشارہ کر کے فرمایا بابا اب پتر تیرا کی لگدا ہے سن ذرا باپ دی فرمایا بابا اب پتر تیرا کی لگدا ہے بابا رو پیا تے رو کے کہنے لگا سونیا تے میری جان ہے کملی والیا آتے کملی والیا میری جان ہے سرکار علیہ السلام دی اکھاں وچ اتھرو آئے تے رو کے حضور نے فرمایا بابا اج پھر تیری جان تیرا پتر تیری شکایت لے کے آئے بابے دی تے نکل چیخی گئی تے رو کے کہنے لگا کملی والیا میری کی شکایت ہے نبی کریم علیہ السلام ہجے گل کر رہے تھے اچانک جبریل امین علیہ السلام آگے عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے کہ فیصلہ بعد وچ کران گے اس بابے نے جدوں تہاڈا پیغام گیا اس بابے نے رات چ اوندیاں اپنے پتر دے دکھ چ کچھ شعر لکھے بابے نے کہو کہ او شعر سنا نبی کریم علیہ السلام نے فرمایا بابا میں سنیا تو کچھ شعر لکھے بابا رو پیا تے قدم پھڑ کے کہنے لگا سونیا تو واقعی سچا نبی ہے نبی کریم نے فرمایا بابا او کیویں کہنے لگا سونیا او شعر تے ہجے تک میرے کناں نے بھی نہیں سنے کملی والے او دکھ تے درد ہجے میرے دل دے اندر نے نبی کریم علیہ السلام نے فرمایا بابا چل پھر او شعر سنا حافظ آباد والیو عربی دے اندر بابا نے شعر سنا لیکن میں آسان کر کے پنجابی دے اندر ترجمہ عرض کراں بابا رو کے کہنے لگا کملی والے جڑے ویلے میں جوان ہویا میرے ماں باپ نے میری شادی کر دی تھی عرض کی تھی کملی والے دعاواں مانگدے رہے یا اللہ مجھے ایک پتر دے یا اللہ مجھے ایک وارث دے عرض کی تھی کملی والے بڑیاں دعاواں دے بعد اللہ نے مینوں پتر عطا کیتا عرض کی تھی کملی والے میرا پتر میری جان بن گیا عرض کی تھی کملی والے جدوں اے روندا سی میں بھی روندا سا جدوں اے ہسدا سی میں بھی ہسدا سا عرض کی تھی کملی والے جدوں اے بیمار ہو جاندا سی سونیا دے مرد دے خیالات نال میں جوندے ہی مر جاندا رہیا عرض کی تھی کملی والے مکے تے مدینے دیاں پہاڑیاں گوانے عرض کی تھی کملی والے انہوں انگلی پکڑ کے میں چلنا بھی سکھایا اپنے منہ دے لکمے دے منہ دے اندر ڈال رہا عرض کی تھی کملی والے ایک وقت آیا جی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی میرے وال کالے ہو گئے میرے وال چٹے ہو گئے میرے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزائیں آ گئی عرض کی تھی کملی والے آج میرا پتر نے جو گئے ہو گئے جا کے میرے نبی نے میری شکایتاں کر دائے عرض کی تھی کملی والے میری کی شکایتیں نبی کریم علیہ السلام نے فرمایا بابا تیرا پتر کہنے میرا باپ میرے پیسے رکھ لیندا ہے عرض کی تھی کملی والے میریاں کمائیاں تے پلن والا اج دیاں کمائیاں چو میرے حصے مک گئے نے عرض کی تھی کملی والے میریاں کمائیاں کی کرنیاں نے پر سنیا میرے نبی نے فرمایا ہے جدو دیاں تے بنا بھوے آ جان انہاں نو خالی نہ ٹرے آ جے انہاں نو خالی نہ بھیجے آ جے عرض کی تھی کملی والے وڈیرا ہو گیا سونیا کمان جو نہیں عرض کی تھی کملی والے آئے دیاں بھوکیاں ہوندیاں نے کملی والے آئے دیاں بہناں ہوندیاں نے
سونیا کمان جوگا نہیں آؤ کملی والے دے کولو پیسے لے کے ایدیاں دی اپنیاں بہناں نو دے دینا عرض کی دی کملی والے بڑے دکھنے پہ پھولنا آج میرا پتر میں نے بھولا ہی نہیں نبی کریم علیہ السلام نے انجھے اترو پہ ٹک دینے جی میں تسبیح ٹوٹ جائے تسبیح دے دانے ٹوٹ دینے نبی کریم علیہ السلام اٹھ کے کھڑے ہو گئے اور رحمت للعالمین نبی پتھر مارنا والے دعاواں دینا والا نبی نبی کریم علیہ السلام اٹھ کے کھڑے ہو گئے نوجوان دے گرے بان پکڑیاں انہوں جنجوڑا دیتا فرمایا سنو باپ دیاں شکایتاں کرنے والے فرمایا سن محمد فیصلہ فرمایا انت و مالک لابی کا فرمایا جا جی میں تو اپنے باپ دے تیرا مال بھی تیرے باپ دا فرمایا جی میں تو اپنے باپ دے تیرا مال بھی تیرے باپ دے تنخواہ لے کے آندے ہو تے 1000 روپیہ امی نو تے 1000 روپیہ ابو نو دے کے کہندے ہو لو امی ابو تہاڈا حصہ تو کون ہوے اپنے ماپیاں دے حصے کڈن والا تو تے آپ اپنے ماپیاں دا حصہ تنخواہ لے کے آندے ہو تے باپ دی ہتھیلی تے رکھ کے عرض کریا کرو ابو جان میری تنخواہ جڑا میرا حصہ بن دے مینوں دے دیو آپ اپنے والدین دے حصے نہ آپ اپنے والدین دے حصے نہ اپنے والدین کو اپنا حصہ مانگیا میری ملت نوجوانوں آخر تو دعا گو ہوں رب تعالیٰ میری تہاڈی حاضری قبول فرمائے رب تعالیٰ انہاں ویڑیاں نو انہاں بنیریاں نو سدا شاد و آباد فرمائے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین